ماسے رتیاں نوں سیر کردا اے، ویلا انج وی ہنیر کردا اے۔ ماسے رتیاں نوں سیر کردا اے، ویلا انج وی ہنیر کردا اے۔ پنڈ اتنا وی دور کوئی نہیں، جان بجھ کے اوہ دیر کردا اے۔ پنڈ اتنا وی دور کوئی نہیں، جان بجھ کے اوہ دیر کردا اے۔ اور راتاں پیر پسارے ہوسن، دکھاں نال گزارے ہوسن۔ اج ایہہ گلاں چنگیاں نوں پر ویلے نال نتارے ہوسن۔ میرے بعد ترنجناں دے وچ گلاں میرے بارے ہوسن۔ ہاں نوں جد وی ڈھاہ لگدی اے، دسو کیہڑی واہ لگدی اے؟ سلیمی صاحب، تہاڈی نذر شعر کرن واسطے آہ اتلا شعر پڑھیا اے۔ سدھراں دی جس چنی رنگنی، رتو رت کپاہ لگدی اے۔ سدھراں دی جس چنی رنگنی، رتو رت کپاہ لگدی اے۔ بن گئے ہجر توں اکھ اچ پھولے، مڑ وی نہ اس درد پھرولے۔ گلاں جد وی منہ تے ہوئیاں، بھوئیں بولی۔ بن گئے ہجر توں اکھ اچ پھولے، مڑ وی نہ اس درد پھرولے۔ گلاں جد وی منہ تے ہوئیاں، بھوئیں بولی۔ اوہی وسوں جتھ اوہ وسے، باقی دھرتی اتے کھولے۔ اوہی وسوں جتھ اوہ وسے، باقی دھرتی اتے کھولے۔ مقدراں دی ریاکاری مینوں کمتر بنا چھڈیا اے۔ میری قسمت دا لکھیا وی کسے دی جھولی پا چھڈیا اے۔ سجن دی سک بھلاون لئی بڑے تقدیر وس مارے۔ میں وی کاوڑ توں ہوٹھاں تے سجن دا ناں لکھا چھڈیا اے۔ اور جینوں اچیاں اڈاون لئی میں ساہ زندگی دے ویچے ہن، اسے میری انا لٹ کے مینوں کاسا نپا چھڈیا اے۔ اور جیہڑے سجناں دی ہستی نوں میں دل دا عرش دے چھڈیا، انہاں ڈائری دے کاغذ توں میرا نام ہی مٹا چھڈیا اے۔ دوہڑا اے، بھائی مینوں اج آکھیا بڑی مدت دا کہ ہک دوہڑا میری مرضی دا سناویں۔ اوہ کی آ؟ ہاں؟ ڈٹھے جگ تے وقت پرستاں دے ہوندے فرضی چرچے عام اے۔ نہیں قدر خلوص دی ککھ جتنی، ہر سچ دا ناں بدنام اے۔ تے ہر بشر دی اکھ اچ دوغلا پن، ہر مثبت سوچ نیلام اے۔ تائیں امجد دوستی بیوہ ہو کے ودی روندی فجر تے شام اے۔ آخری شعر کہ گیت نہیں، گیت ہن ٹائم نہیں نا۔ میری ہر ہک خواہش تے جند وارن میرے دلبر دا دستور آ۔ تہانوں اپنیاں دا پتہ ہے، مینوں اپنے دا پتہ ہے کہ میری ہر ہک خواہش تے جند وارن میرے دلبر دا دستور آ۔ میری کاغذ تے تصویر وی امجد اوندی اکھ دے کان سرور آ۔ جداں نکھڑے آئے تاں پک ہویا اے، اوندا صرف وفا منشور آ۔ میتھوں موسیٰ وانگ بنی نہیں آیا، اوہ تاں الفت دا کوہ طور آ۔ والسلام۔